خوبصورتی تے حسن نو رب نے پیدا کر کے قلم ہی توڑ دیتی ہے، انج دا پھر کوئی نہیں پیدا ہونا۔ میرا سونا، رب نے آسمان نو پیدا کیتا ہے، بلندیاں دیتیاں نے اپنی مرضی نال، زمین نو پیدا کیتا ہے، بستاں دیتیاں نے اینو، دفائن خزان ادج رکھے نے، پٹرول چیزاں ادج رکھیاں نے اپنی مرضی دے نال، جنو حسن دیتا ہے یوسف نو بھی دیتا ہے تے اپنی مرضی دے نال دیتا ہے، ماں نو مانتا دیتی ہے اپنی مرضی دے نال، تے اونو شفقت دیتی ہے اپنی مرضی دے نال، سورج نو حرارت دیتی ہے اپنی مرضی دے نال، چن نو ضیاء دیتی ہے روشنی دیتی ہے اپنی مرضی دے نال، ستیارہ نو چمک تے دمک دیتی ہے اپنی مرضی دے نال، بیٹی نو عزت دیتی ہے اپنی مرضی دے نال، بہن نو عفت دیتی ہے اپنی مرضی دے نال، عورت نو حیات ہے شرم دیتی ہے اپنی عزت اور دیتی ہے وہ اپنی مرضی دے نال، مردہ نو جرت دیتی ہے بہادری دیتی ہے اپنی مرضی دے نال، سب کچھ زاری کائنات ذرہ ذرہ سونے اپنی مرضی نال بنایا، پر جدوں تینو بنان لگیا ہے تے لگتا انجے، مینو لگتا انجے جب تینو تیرے ناخن بنان لگیا ہے، رب نے تے پوچھیا سونے دس کنج دے ناخن بناوا، تو دسیا تے انج دے بنا دیتے نے، تیری انگل بنان لگیا تے دسیا میرا سونا دس کنج دی انگل بناوا، تو آکھی ہے تے انج دی بنا دیتی ہے، تیرا چہرہ بنان لگیا تے تیرے کول پوچھیا ہے او میرا سونا دس کنج دا چہرہ بناوا، سونے تو دسیا ہے تے انج دا بنا دیتی ہے، گویا تیرا لوں لوں انج منو لگدا پیا ہے، تیرے کول رب پوچھ پوچھ کے بناندا رہیا ہے، پر او پوچھدا نہیں کسے کول، تینو ویخ کے انج منو لگتا پی انج دا بنیا ہے جنج تیری اپنی مرضی، خلقتا مبرم من کل عیب کانت قد خلقتا کما تشاء، اللہ اکبر، نعرہ رسالت رسول کا نعرہ، او دے جواب وچ کی آکھنا ہے اللہ اکبر، نعرہ تکبیر او دے جواب وچ کی آکھنا ہے اللہ اکبر، نعرہ حیدری او دے مقابلے وچ کی آکھنا ہے اللہ اکبر، حیدر دا نعرہ کیڑا سی؟ اللہ اکبر سی، سمجھو مسئلہ، حیدر کیڑا نعرہ ماردا سی؟ اللہ اکبر، رسول کیڑا نعرہ ماردا سی؟ اللہ اکبر، ہوں نعرے مارو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اے نعرہ جی سمجھ آ گئی جے، اے جے نعرہ، نعرہ تکبیر بھی اللہ اکبر، نعرہ رسالت بھی اللہ اکبر، رسول دا نعرہ اے سی، اور حیدر کرار دا نعرہ بھی میدان کی سی اللہ اکبر، سمجھ آ گئی جے گل، اللہ اللہ، اینج دا میرا سونا نبی، جدو خنسا او شاعرہ استاد آئی تے آ کے آکھیا، شاعر پہ کہندے نے میں شاعروں دی استاد ہاں، جا کے ویکھاں تے صحیح کیڑا شاعر آ گیا ہے مکے چ، قبیلہ بنو سلیم دے مرد بھی وہ بھی لے لے نال، عورتیں بھی لے لیا جتھا، لے کے اپنے قبیلے دا پہنچ گئی، تے پہنچ کے آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کول بیٹھی، تے آپ کلام دی تلاوت پہ کرتے نے، قرآن دی تلاوت پہ ہوندی ہے، تے تلاوت کا دی ہے، او جی تلاوت قرآن دی آیت پڑھی جا رہی ہے، کی جی سورہ الاخلاص، اے مکی سورت نے، ابتدائی سورت نے، سورہ اخلاص دی تلاوت ہو رہی ہے، میرا سونا پردہ تے ہوئے تے اللہ دی کلام ہوئے، اللہ سونے دی کلام تے میرے سونے محمد دی زبان، پھر دیکھ لو اتنا مٹھاس، اتنی شیرینی اور اتنا مٹھاس، منو تے انج یقین اے ہواواں بھی مٹھیاں ہو جاندیاں ہون گیاں، اے فضاواں بھی مٹھیاں ہو جاندیاں ہون گیاں، ہر چیز وچ میرے سونے دی زبان تے آواز دے مٹھاس محسوس ہوندے ہون گے، ایڈی مٹھی کلام، ایڈی سونی زبان، آپ پڑھ رہے نے قل ھو اللہ احد، اللہ الصمد،
لم یلد ولم یولد. اے جدو سنیے کلام خمزہ نے باقی بھی بیٹھے ہوئے نے کہ استاداں دی وڈی شاعرہ استاد جدے بارے آکھیا اج دی شاعرہ عورت نہ پہلے پیدا ہوئی ہے نہ قیامت تک کوئی ہور بن سکتی ہے انج دی. اے فوراں اتھے ہی کہندی ہے اوے سنیا کوئی ہور کلامی تے او وی سنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فوراً اگوں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. جدو سورت ختم کی تھی بی بی رجدی کوئی نہیں بی بی خمزہ پہ کہندی ہے سونے ادھروں اکھاں چوں آنسو ہی آنسو سارے روندے ہیں تانوں تے منوں دے پتہ نہیں نہ لگدا قرآن کی پیا کہندا ہے اونوں پتہ پیا لگدا سی کلام نوں جاندی سی. اینج اکھاں پیاں وسدیاں نے اودیاں جن ساون دے بدل وسدے نے رون وی لگی ہے تے روندے روندے آکھیا اے محبوبہ اے سونیا کوئی ہور کلام میرے سونے نے اگوں قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ادھروں والناس ہوئی تے ادھروں او بول پئی واللہ ما سمیتو احسن کلام منہ. اوے میں رب دی سوچا نہیں آئی دے تو سونی کلام اج تک میں سنی کوئی نہیں واللہ ما سمیتو احسن کلام منہ. اے دے تو حسین تے اے دے تو سونی کلام اج تک میرے کن وچ گئی کوئی نہیں. تے نال آکھیا اے کسے بندے دی کلام بھی نہیں ہے سونیا تو رب دا رسول اے تے اے رب دی کلام ہی. اشہد انک رسول اللہ میں خنسا گوائیاں دینیا تو اللہ دا سچا رسول ہے. اور سارے جتنے قبیلے والے آئے سن انہاں وی نال آکھیا نشہد انک رسول اللہ. مردان نے آکھیا ہاتھ وداؤ ہاتھ چ ہاتھ رکھ کے آکھ دیا. آپ نے فرمایا میرے نال آکھو نا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ. سارے دا سارا مجمع مسلمان ہو گیا قبیلہ بنو سلیم دا. خنسہ بھی او وڈی شاعرہ جڑی کسے نو کچھ سمجھدی کوئی نہیں قرآن دیاں سورتاں سن کے مسلمان ہو گئی ہے تے مسلمان